میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس ضلع گجرانوالہ دے امیر اور ہر دل عزیز اور جانشین یزدانی شہید رحمت اللہ علیہ اور جانشین حضرت شاہ صاحب رحمت اللہ علیہ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حفظہ اللہ تشریف فرمان ہے اور مینوں آندیا اطلاع ملی کہ ربانی صاحب نے فرمایا انہوں کہو لمحہ پہ جائے میں آج تھوڑا جا آرام کیتا بس ہمیں 20-25 منٹ تو اطلاع ملی آؤ جی آ کے خطاب فرماؤ پہلے نمبر یار جو خطبہ شروع کیتا ہو تو کتنی پیاری آواز ہے وہ رہن دیو یار جو خطبہ شروع کیتا ہو رہن الحمدللہ جو پڑھی وہ آواز ایڈی بہترین بس وہ ہی رہے تو میں جس وقت پتا لگا جی تسی آؤ تو میں بڑا حیران ہویا کہ میرے بھائی جان ربانی صاحب نے بیٹھو ٹھیک ہے کی اچھا میری پتری ٹھیک ہے میری پتری تھینک یو میری پتری ٹھیک ہے آکھیا ہے پروانہ ہے بھائی قسم خدا اور صدیقی صاحب دیکھ لاؤ تو ٹائم کیا تو انہیں کیڑی نصیحت کی تھی اللہ انہوں سلامت رکھے صحت دے آمین کو لا گل جی اہل حدیثاں دی انہاں نوں گالاں کڈ کے انہاں نوں مندا بول کے تے ایویں لوکاں اپنا پٹھا بنا ہے ویکھو مزدوری دے باوجود پروانہ اٹھ گیا ہے تے اونے آ کے وہابی مولوی نوں جنوں تسی ایویں میرا مطلب شیر پنجاب تے کوئی شیر پاکستان تے لالا لالا تے بوبو بوبو تساں شروع کی تھی انہیں 2 منٹ آکھیا بھئی بندیاں طرح تقریر کریں تے میں تینوں لمیا پواں سمجھ گئے گل اے دے اہل حدیثاں دا تے باقی مسلکاں دا اے فرق دے وہابیاں دا پتہ لگ گیا نے وہابی کیناں نوں کہندے نے انہاں نوں کہندے کہ مولوی ساڈا مسلک ہے قرآن حدیث تے مدد لین دی کوشش کرے کوئی نواں کٹا نہ کھولی پھر نہ بیا پچھتائے سمجھ آ گئی جو ترجمے اے جی اہل حدیث دا اللہ دے فضل و کرم دا کی کہندے ترا امتیاز اے ترا امتیاز اہل حدیث دا الحمدللہ میں جڑی گل تانوں سنا رہا سا کہ میرے بھائی جان نے جڑے ینگ بلڈ نے نا انہاں نوں آکھیا بیان کرو اور جڑا اولڈ بلڈ انہوں فرمایا کہ آرام کرو خیر میں تھوڑا جہا جی ستا سا تو میرے آرڈر ہویا کہ آؤ جی پروگرام دے وچ میرے عزیزو بات یہ ہے خاص اللہ دا احسان اور خاص اللہ دا انعام ہے اہل حدیثان ساڑھے مسلک تے اللہ دی بہت بڑی کرم نوازی اور بہت بڑا فضل ہے کوئی بندہ ماں دی اطاعت امی دی اطاعت والدہ محترمہ دی اطاعت نہ کرے ماں جی دے آنکھیں نہ لگے تے خالہ جی دے بارے کہے میں انہوں دا بڑا تابعدار اور ماسی دے بارے کہے میں بڑا تابعدار چاچی دے بارے کہے میں بڑا تابعدار لوگ کہن گے نہیں جھوٹ بول دے اور جڑا باپ دی اطاعت نہ کرے والد محترم دی اطاعت نہ کرے ابو جان دی فرما برداری نہ کرے چاچیاں نو بھائی بھائی کی جفیاں پائے لوگ کہن گے چوڑا مار دے دھیان نال گل سنیا جے
جیڑا کہے مینوں پاک پیغمبر علیہ السلام دی ذات نال پیار ہے تے سونے دی گل نہ منے تے وا دعویٰ کرے مینوں صدیق نال پیار ہے، فاروق نال، عثمان نال، علی نال، رضوان اللہ علیہ اجمعین، بالکل غلط گل کردا ہے۔ او ہوئی حبدار ہے صحیح معنی وچ جیڑا مدینے والے دا تابعدار ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی بات مننا گے، آپ دے آنکھیں لگاں گے تے کامیاب ہوواں گے۔ سارے یار نبی جی دے سونے، سارے یار نبی جی دے سونے، پر کوئی نہیں چاراں ورگا اس دھرتی نہیں پیدا کیتا، اونا جان سارا ورگا کسی نے نقشہ پیش نہیں کیتا، اونا وفاداراں ورگا کاموں کی والیو شان صدیق کی دساں اکو یار ہزاراں ورگا۔ سبحان میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہاں نے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت فرما برداری کر کے دکھائی اور آپ دے نال محبت پیار دا حق ادا کیتا، اللہ پاک نے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے فرمایا لوگو میرے حبیب دی اطاعت فرما برداری دے بغیر کسے دی نجات نہیں۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم، کہ نبی علیہ السلام دی اطاعت اور فرما برداری دے بغیر نجات نہیں۔ میرے عزیزو آج صحابہ اکرام دا تذکرہ ہو رہا ہے، تابعین دا تذکرہ، تبع تابعین دا تذکرہ، ائمہ دین دا تذکرہ ہو رہا ہے۔ کس وجہ تو جنہاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت کی تھی اور جنہاں نے قرآن و حدیث دے مطابق اپنا عقیدہ بنایا۔ اللہ والا بڑی پیاری بات کردہ کہندہ ہے جیو ایسے کہ ساری دنیا احترام کرے، جیو ایسے کہ ہر شخص احترام کرے، مرو ایسے کہ دشمن بھی تجھے سلام کرے۔ میرے عزیزو نبی علیہ السلام دی زندگی اور پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی اطاعت اور فرما برداری، ایک صحابی نو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرما دے لا تسبن احدا، نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابی کسے نو گال نہیں کڈنی، کسے نو مندہ نہیں بولنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی تعلیم تے غور کرو، میرے مصطفیٰ علیہ السلام دے کردار تے غور کرو، میرے پاک پیغمبر علیہ السلام دی گفتار تے غور کرو، میرے سونے نبی علیہ السلام دی محبت تے پیار تے غور کرو۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا تسبن احدا، کسے نو گال نہیں کڈنی۔ میری سرکار علیہ السلام نے فرمایا کسے نو گال نہیں کڈنی۔ اور صحابی جنہیں صحابی نو اے الفاظ کہیں پاک پیغمبر علیہ السلام نے انہیں تابعہ داری کی تھی اور فرما برداری کی تھی اور فرما برداری کرندہ حق ادا کیتا۔ صحابی فرمانے نے رضی اللہ تعالیٰ عنہ جو نبی علیہ السلام نے فرما دیتا کہ کسے نو گال نہیں کڈنی، میں ساری زندگی نبی علیہ السلام دا اے فرمان پاک سنن تو بعد کسے جانور نو بھی کدی گال نہیں سی کڈی سونے دے فرمان دے بعد۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی اس قدر اطاعت اور فرما برداری صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کر دے، اس واسطے صحابہ دا رب نے بڑا مقام بنایا۔ لبوں پہ تبسم گلابی گلابی، جبیں پہ پسینے کی موج آفتابی، نظر انقلابی قدم انقلابی، چلا جا رہا ہے نبی کا صحابی۔ اتنے پیارے سن محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار اور پھر صحابی. اے نہیں کہ نبی علیہ السلام دا چہرہ سال ویکھیا تے تاں جنتی بنیا. 2 سال 4 سال 10 سال 20 سال 50 سال 100 سال نبی علیہ السلام دی زیارت کردا رہا تے تاں پاک پیغمبر علیہ السلام دا دیدار کیتا تے تاں نبی علیہ السلام دا چہرہ پر انوار کئی سال تکدا رہا تے تاں جناب جنت دا حقدار بنیا. نہیں یہ چہرہ ہی اتنا پیارا اور یہ چہرہ اتنا انوکھا اور یہ چہرہ اتنا نرالا سی کہ جنہیں کلمہ پڑھن دے بعد 1 سیکنڈ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دا دیدار کر لیا کائنات دے رب نے جنت دا حقدار کر لیا. سبحان اللہ. جو پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد آپ دی زیارت کر کے 1 لمحے دے بعد فوت ہو گیا, دنیا تو چلا گیا, جہان تو رخصت ہو گیا, اے مدینے والے دا غلام بن کے فوت ہویا, عرش والے دا جنت جو مہمان بن کے فوت ہویا. اہل حدیثوں اس بات سے خوش ہو جاؤ, توحید و سنت والا عقیدہ کتنا پیارا ہے. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس